اج اسی اللہ پاک دے ایک بہت بڑے ولی، بہت جید عالم دین حضرت شیخ المشائخ قطب الاقطاب سرکار اعلی حضرت میاں شیر محمد شرقپوری رحمہ اللہ تعالی آپ دی سیرت پاک نو بیان کرن دی سعادت حاصل کران گے۔ اللہ دی بارگاہ چ دعا ہے اللہ پاک حق بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ایک کو تھوڑی جی کم کر۔ اس مضمون نو بیان کرن دے واسطے کتاب رحمت چوں کچھ مبارک الفاظ تلاوت کیتے نے۔ اللہ کریم ارشاد فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء، فرمایا میرے بندیاں وچوں جڑے میرے کولوں ڈردے نے او علماء نے۔ ایک کیڑے علماء نے؟ جنہاں نے علم پڑھیا، علم پڑھ کے پھر او دے مطابق عمل کیتا، اللہ کولوں ڈرے، شریعت دے مطابق اپنیاں زندگیاں گزاریاں، حلال حرام دی پہچان کیتی، رشتیاں دی پہچان کیتی، 5 وقت دی نماز تے پڑھدے ہی رہے نے، نال نفلی نمازاں بھی پڑھدے رہے۔ اللہ کولوں ڈرن والے اے عالم لوگ جنہ دی خشیت دا ذکر اللہ نے خود کیتا ہے، جنہ دے ڈر دا ذکر اللہ نے خود کیتا ہے۔ فرمایا اے او نے جڑے میرے کولوں ڈردے نے۔ امت دے ولیاں دی شان، امت دے علماء، اور میں تھے اے بھی وضاحت کر جاواں، عالم تے ولی دے اندر فرق کوئی نہیں۔ عالم ہی ولی ہوندا ہے جے او عالم با عمل ہو جائے تے اوہی اللہ دا ولی ہے۔ اللہ کریم نے انہاں دی شان بیان کیتی، اور پھر خود نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی اپنی امت دے علماء دی شان بیان کیتی۔ سرکار فرماندے نے علماء امتی کا انبیاء بنی اسرائیل، فرمایا میری امت دے علماء بنی اسرائیل دے نبیاں دی طرح نے، نبی نہیں نبیاں دی طرح نے۔ جیڑا کم بنی اسرائیل دے نبی کر دے رہے، سرکار دی امت دے علماء ولی او کم کر دے نے۔ پہلیاں قوماں دے واسطے، انہاں دی ہدایت دے واسطے جدو رب کریم نبیاں نو بھیجدا سی، جدو ایک نبی نے دنیا تو چلے جانا تے پھر اللہ کریم نے دوسرا نبی بھیج دینا لوگاں دی ہدایت دے واسطے۔ ایک وقت 2 نبی بھی آئے، 3 نبی بھی آئے لوگاں دی ہدایت دے واسطے، اور یہ سلسلہ چلدا رہا۔ لیکن جدو میرے تے تیرے کریم آقا لجپال نبی آپ دی جلوہ گری ہوئی تے آپ نو ختم نبوت دا تاج پہنایا گیا۔ تاجدار ختم نبوت آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک ٹھہری، اور آپ تے نبوت دا سلسلہ ختم ہو گیا۔ اس تو بعد نبی کوئی نہیں۔ جیڑا بھی آکھے سرکار تو بعد میں نبی ہوں وہ جھوٹا ہے، کذاب ہے، بے ایمان ہے، کافر ہے۔ سرکار تو بعد نبی کوئی نہیں۔
بلکہ سرکار خود فرماندے نے جے میرے بعد کوئی نبی ہوندا تے عمر ہوندے، سرکار تو بعد نبی کوئی نہیں، لہٰذا قوماں نے تے آندیاں رہنا سی اور انہاں نے گمراہ بھی ہونا سی، تو اللہ کریم نے او بنی اسرائیل دے انبیاء والا کم جڑا ہے او سرکار دی امت دے علماء دے ذمے لایا۔ امت دے علماء اس کم نو کر دے رہے۔ ایک کیڑے لوگ نے جنہ دا ذکر اللہ دا قرآن بھی کردا ہے تے جنہ دا ذکر نبی پاک بھی فرماندے نے، سرکار تے انہاں لفظاں چ فرمایا نا علماء امتی کا انبیاء بنی اسرائیل، تے رب دا قرآن کہندا انما یخشى اللہ من عبادہ العلماء۔ قرآن بھی جنہ دا ذکر کرے تے میرے مصطفیٰ بھی جنہ دا ذکر کرن، او لوگ ہیں کون؟ آؤ او لوگ داتا علی حجویری ہے، او لوگ خواجہ غریب نواز اجمیری نے، او مجدد الف ثانی نے، اور او حضور سلطان باہو رحمت اللہ تعالی علیہ نے، او پیر میر علی شاہ رحمت اللہ تعالی علیہ نے، او میاں شیر محمد شرک پوری رحمت اللہ تعالی علیہ نے۔ ایتھے ولیاں دا اتنا بڑا گلدستہ ہے کہ میں ذکر کراں تے انہاں دے نام نہیں مک دے، وقت مک جائے گا انہاں ولیاں دے نام نہیں مک دے۔ اے او لوگ نے جنہ دا ذکر مصطفیٰ کریم نے کیتا ہے کہ اے او لوگ نے جڑے بنی اسرائیل دے نبیاں دی طرح نے، نبی نہیں نبیاں دی طرح نے۔ ایتھے ایک گل یاد آ گئی، معراج دی رات سرکار دی ملاقات ہوئی حضرت موسیٰ علیہ السلام دے نال، تے حضرت موسیٰ علیہ السلام آپ سرکار کو لو پوچھ دے نے جی تساں فرمایا ہے، ایک کو تھوڑی کم کر دے ذرا، تساں فرمایا کہ علماء امتی کا انبیاء بنی اسرائیل، میری امت دے علماء بنی اسرائیل دے نبیاں دی طرح نے، تے سرکار فرماندے نے ہاں میں فرمایا ہے۔ کہندے پھر اپنی امت دا کوئی عالم وکھاؤ۔ سرکار نے اس وقت عالم ارواح وچوں حضرت امام غزالی رحمت اللہ تعالی علیہ دی روح نو بلایا۔ جس ویلے حضرت امام غزالی رحمت اللہ تعالی علیہ دی روح پاک آ گئی، سرکار فرماندے نے آئی میری امت دا عالم، آ میری امت دا عالم۔ تے حضرت موسیٰ علیہ السلام آپ حضرت امام غزالی رحمت اللہ تعالی علیہ دی روح نال مخاطب ہو کے نا تے آپ پوچھ دے نے بھی نام کی ہے تیرا؟ ایک گل جسم نال نہیں ہون دئی، روح نال ہون دئی ہے۔ جسم بعد چ بندا ہے، روحاں پہلا عالم ارواح چ موجود نے۔ تے آپ حضرت موسیٰ علیہ السلام پوچھ دے نے جی تہاڈا نام کی ہے؟ آپ فرماندے نے میرا نام محمد، میرے ابے دا نام آ، میرے دادے دا نام آ، میرے پردادے دا نام آ۔ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے جی میں تے تہانوں تہاڈا ہی پوچھیا ہے، تسی اگوں ابے دا بھی دس دیتا ہے، دادے دا بھی دس دیتا ہے، پردادے دا بھی دس دیتا ہے۔ تے امام غزالی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے پھر کی ہویا ہے؟ تہانوں بھی تے رب نے یہی پوچھیا سی نا ما تلک بیمینک یا موسیٰ، موسیٰ تہاڈے ہاتھ وچ کی ہے؟ تے تساں کیا ہی عصایا، یا اللہ یہ سوٹا ہے، اے دے نال میں ٹیک بھی لا لینا، اے دے نال اپنیاں بکریاں واسطے درختاں تو پتے بھی لا لینا، اے دے نال آ بھی کم کر لینا، اے دے نال آ بھی کر لینا، اے دے نال آ بھی کر لینا۔ تے گل تے تہاڈی بھی تے ہی عصایا تے مک گئی سی نا کہ میرے ہاتھ وچ سوٹا ہے، گل تے تہاڈی بھی ایتھے مک گئی سی۔ تساں بھی تے اگوں جڑا نا ہور گلاں دسیاں نا، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا ادب یا غزالی فإنہ رسول اللہ، غزالی ادب کر، اے اللہ دے رسول موسیٰ علیہ السلام نے۔ آپ روح مبارک دی ناف تے ہاتھ رکھ کے سرکار نے فرمایا ادب یا غزالی، غزالی ادب کر، فإنہ رسول اللہ، موسیٰ رسول اللہ نے، اللہ دے رسول نے 500 سال کم و بیش بعد حضرت امام غزالی جی جدو ولادت ہوئی تے آپ دے پیٹ مبارک تے سرکار دی انگلی دا نشان موجود سی۔ علماء امتی کا انبیاء بنی اسرائیل، فرمایا میری امت دے علماء
بنی اسرائیل دے انبیاء دی طرح نے. سبحان اللہ. اچھا انبیاء بنی اسرائیل دے جڑے سن نبیاں نے تبلیغاں تے بڑیاں کیتیاں پر بدبخت قوماں نہ منیا. انہاں دی ساری زندگی دی تبلیغ دا ثمرہ کوئی نبی ایسا بھی جدے تے صرف 2 بندیاں نے ایمان لے آندا. کوئی ایسے نبی بھی آئے جنہ دی ساری تبلیغ تے کسے نے 3 بندیاں بھی ایمان لے آندا 5 بھی ایمان لے آندا. حضرت نوح علیہ السلام دی تبلیغ دا دورانیہ ویکھ لو کنے تے ایماندار ویکھ لو کنے نے. سبحان اللہ. ذرا توجہ فرماؤ اے بنی اسرائیل دے انبیاء نے. لیکن اگر دوجے پاسے ویکھیا جائے تے سرکار نے فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل. میری امت دے علماء بنی اسرائیل دے انبیاء دی طرح نے. ہن انہاں دے وچوں سرکار فرماندے نے میں کسے نو ویکھیا کسے نال ایک بندہ ہے. ایتھے ہی بول لو سبحان اللہ. اور اچھی بول لو سبحان اللہ. اور اچھی بولو سبحان اللہ. سیاستہ دی حدیث ہے. حضرات وجہ فرماؤ میرے کریم آقا فرماندے نے میں وینا کیا کوئی نبی ہوئے جدے نال 5 بندے نہیں. کوئی نبی ہوئے میدان معاشر دے اندر 3 بندیاں نالے آ رہے آئے. کوئی نبی ہوئے جدے نال 2 بندے نے. کوئی نبی ہوئے جدے نال 1 ہی بندہ ہے. میں حدیث پاک دے اندر پڑھیا ہے سرکار فرماندے نے کوئی ہوئی ہے نبی پر بندہ ایک بھی نہیں. آج نے میری امت دے ولی نے علماء امتی کا انبیاء بنی اسرائیل. میں اپنی محبت دی گل کرنا وا. بنی اسرائیل دے انبیاء نبی دا مرتبہ بڑا مقام بڑا. لکھاں ولی بھی رل جن نبی دے مقام نال نہیں رل سکدے. پر بیلیوں ادھر نبی نے کسے دے نال 5 نے کسے نال 3 نے کسے نال 2 نے کسے نال 1 کسے نال کوئی بھی نہیں. اپنی محبت دی گل کہنا وا. محشر دے میدان اندر جدو خواجہ اج میری آن گے انہاں نال 5 نہیں 500 نہیں 5000 نہیں 50,000 نہیں 90 لاکھ ہون گے. انہاں نال کنے ہون گے 90 لاکھ ہون گے. اس بے رنگیاں نو لجپال نے کرم کما چھڑیا. بے رنگیاں نو رنگ لا چھڑیا. او ساڈا اکو اجمیر دا پیر ویکھو. ساڈا اکو اجمیر دا پیر ویکھو. 90 لاکھ نو کلمہ پڑھا چھڑیا. تسی بھی پڑھو لا الا اللہ لا الہ الا اللہ. علماء امتی کا انبیاء بنی اسرائیل. سبحان اللہ. تے اے جڑے سرکار دی امت دے علماء نے نا جڑے ولی نے انہاں وچوں حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ تعالی علیہ انہاں دی ولادت ہوئی ہے 1865 وچ. 1865 وچ ولادت ہوئی ہے شرک پور شریف دے اندر. تے آپ دی ولادت تو پہلا ہی کوئی بھی اللہ والا آندا سی نا تے انہیں آ کے تے آپ دے گھر والوں نو مبارک دینے. ہجے ولادت نہیں ہوئی بلکہ ایک مجذوب فقیر. آپ دی سیرت دی کتاب ہے میرے کول موجود ہے.
سیرت حضرت شیر محمد شرکپوری رحمت اللہ تعالی علیہ میں جڑی گفتگو کر لگا اے دے مطالعے دے مطابق کر لگا ایک مجذوب فقیر جڑا ہے انہیں جدوں شرکپور آنا نا تے آپ دے مقام دے کول آ کے تے انہیں لمبے لمبے ساہ لینے لوگاں نے ایک وراں ویکھیا دو وراں ویکھیا چار وراں ویکھیا اخیر لوگ اس مجذوب فقیر دے کول آ گئے کہہ لگے جناب ایتھے آ کے بڑے لمبے لمبے ساہ لیندے ہو تے او مجذوب فقیر کہندا اس مکان دے وچوں مینوں ولی اللہ دی خوشبو آندی ہے اس مکان چ ایک ولی اللہ دی آمد ہون والی ہے اور میں انہاں دے فیض دا طلبگار ہاں آپ دی ولادت ہوئی آپ دی والدہ فرماندی نے چونکہ آپ مادرزاد ولی سن تساں ویکھیا ہونا ہے مغرب دی نماز پڑھیے نا باہر نکلیے تے کئی لوگ دم کران واسطے کھلوتے ہوندے نے بچیاں نو تے کوئی آندا جی بچہ ضد بڑی کردا ہے کوئی آندا بچہ روندا بڑا ہے تے آپ دی والدہ فرماندیاں نے میرا شیر محمد کدی رویا نہیں سی آپ دی والدہ فرماندیاں نے میرا شیر محمد بھوک بھی لگدی سے پھر بھی نہیں سی روندا تے آپ فرماندیاں نے میرا جڑا شیر محمد ہے نا کدی ضد بھی نہیں سی کردا تے فرماندیاں نے میرا شیر محمد جدو رات ہونی نا تے ایدیاں اکھاں بلنیاں انج ہونا جویں اکھاں وچوں نور نکلن دے آوے حضرت میاں شیر محمد رحمت اللہ تعالی علیہ اے آپ دی والدہ فرماندیاں نے اے آپ دے بچپن دے حالات نے تے آپ دی والدہ فرماندیاں نے میرے شیر محمد دے ہونٹ ہلدے ہی رہندے سن آپ فرماندیاں نے مینوں انجی لگنا جویں میرا شیر اللہ دا ذکر کر رہا ہے میرا شیر جویں اللہ دا ذکر کر رہا ہے حضرت میاں شیر محمد رحمت اللہ تعالی علیہ آپ دی والدہ نے اے آپ دے بچپن دے حالات جڑے نے وہ بیان کیتے آپ دے والد دا نام سی میاں عزیز الدین سرکاری ملازم سن تے چونکہ حضرت میاں شیر محمد رحمت اللہ تعالی علیہ ان دا بچپن انج دا سی جے سکول بھی گئے نے نا تے بالاں نو چھٹی ہونی ہے تفریح ہونی بالاں نے کھیڈنا تے انہاں نے تنہائی لبنی کہ میں تنہائی چ بیٹھ کے تے رب دا ذکر کراں انہاں کلیاں بیٹھ کے تے رب دا ذکر کرنا اور انج بھی انہاں نے تنہائی لبنی اج دا نوجوان تے گناہ واسطے تنہائی لبدا ہے نا لیکن میاں شیر محمد رحمت اللہ تعالی علیہ رب دے ذکر دے واسطے تنہائی لبدے نے یکسوئی لبدے نے کہ مینوں وہ جگہ ملے جتھے بیٹھ کے کوئی میرے یار دے درمیان مخل نہ ہوئے میں اپنے رب نو یاد کراں حضرت میاں شیر محمد رحمت اللہ تعالی علیہ آپ تنہائی لبدے نے کہ میں اپنے رب دا ذکر کراں انج دے حالات ویکھ کے نا تے آپ دے والد سمجھن لگ پے جی میں میرا پتر سائیں لوک ہے میرا پتر جڑا ہے سائیں لوک ہے تے نالے نا لوکاں نے بھی کہنا شروع کر دیتا بھی یہ تے ہے ہی سائیں لوک یہ تے ہے ہی سائیں لوک ہن آپ دے والد سرکاری دورے تے کتے جانا سی تے نال لے لیا نال لے کے ٹر پے سبحان اللہ کوئی طنز نال اللہ دے ولیاں نو گل کرے نا تے اے گل رب نو بھی گوارا نہیں اچھی ساری بولو یار سبحان اللہ اور اچھی بولو سبحان اللہ حضرات توجہ فرماؤ آپ دے والد گرامی جنے نے وہ آپ نو نال لے کے جا رہے نے توجہ کریا جے میاں شیر محمد کون نے کملی والے دے غلاموں آپ دے والد آپ نو لے کے جا رہے نے رستے دے اندر ایک نقاب پوش ملے وہ آپ دے قریب آ کے کھڑا ہو گیا کہنے لگا میاں عزیز الدین اے اپنے پتر نو سائیں لوگ نہ آکھی اے سائیں لوگ نہیں اے اللہ دا ولی ہے اے سائیں لوگ نہیں اے اللہ دا ولی ہے اے اللہ دا ولی ہے اے سائیں لوگ نہیں جے ہے اے اللہ دا ولی ہے حضرات توجہ فرماؤ آپ دے والد گرامی آپ نال بڑی محبت کر دینے بڑا پیار کر دینے اور اس تو بعد پھر آپ دے والد نے آپ نو سائیں لوگ نہیں آکھیا تے بلکہ کوئی آندہ بھی سی نا
تو انہوں بھی منع کرتے سن خبردار بھائی میرے پتر نو سائیں لوگ نہیں ہو کہنا میرے شیر محمد نو سائیں لوگ نہیں ہو کہنا اور آپ پنجویں تک جدو سکول ادو سکول انج علیحدہ نہیں سن ہوندے مدرسہ ہی سکول ہوندا سی مدرسہ ہی سکول ہوندا سی تے 5 سال چونکہ تختی بھی ادو لکھائی جاندی سی ہن تے تختیاں دا رواج مک گیا نا ادو تختیاں ساڈے چوں کئیاں نے لکھیاں نے تختیاں ہاں تے سبحان اللہ حضرت میاں شیر محمد رحمت اللہ تعالی علیہ نو سبق ملنا لو بھی تختی تے لکھو تے آپ نے سبق تے کوئی نہ لکھنا اتے لکھنا اللہ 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 آپ نے تختی دے اوتے جدوں بھی لکھنا اللہ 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 لکھنا او آپ دا جڑا خط ہے نا او ہجے بھی موجود ہے بڑا خوبصورت آپ بڑا خوش خط لکھ دے سن بڑا زبردست لکھ دے سن بڑا پیارا لکھ دے سن او آپ دا لکھیا ہویا ہجے بھی مل جاندا ہے حضرت میاں شیر محمد رحمت اللہ تعالی علیہ آپ بڑے شرمیلے بھی سن اور جس ویلے پڑھن جاندے سن استاد نے قرآن پڑھانا تے باقی شاگرداں نے ایڈی توجہ نہ دینی انہاں دی پوری توجہ ہونی انہاں دی توجہ پوری ہونی ایک دن پتہ کی ہویا استاد قرآن پڑھان دے تے پڑھاندیاں اٹھ کے تے ٹر گئے قرآن پاک انجی کھلا ہے تے میاں شیر محمد رحمت اللہ تعالی علیہ اگے ہو کے تے قرآن پاک اپنے اگے کر لیا قرآن پاک اگے کر کے نا تے آپ نالے پڑھن دے نے تے نالے رون دے نے نالے پڑھن دے نے تے نالے رون دے نے حضرات توجہ فرماؤ آپ دے استاد آ گئے ہن استاد نے منظر کی وے کیا قرآن اگے وے میاں صاحب روئی جا رہے نہیں آپ دے آنسواں دے نال قرآن دے ورکے پجے ہوئے نے استاد آ کے کہندے نے میاں صاحب کیڑی آیت پڑھ کے رون دیں ہو حضرت میاں صاحب چپ نے استاد نے پھر پوچھیا رون کیوں دیں ہو میاں صاحب چپ نے نہیں بولن دیں پر میری محبت کہن دیئے میاں صاحب ہی کہن دیں انگے ادب سے چوم کر اس کو میں جب سینے لگاتا ہوں بڑی تسکین پاتا ہوں بڑا آرام پاتا ہوں بڑا آرام پاتا ہوں ادب سے چوم کر اس کو میں جب سینے لگاتا ہوں بڑی تسکین پاتا ہوں بڑا آرام پاتا ہوں ایتھے کسے ہور شاعر نے بھی بڑی سونی گل کیتی ہے وہ فرماندے نے نیک دلانو جان ہدایت نیک دلانو قرآن نو آکھے جان ہدایت نیک دلانو جان ہدایت او جلدی اثر کریں دی بریاں تائیں لکھ نصیحت ہرگز دخل نہ دیں دی ایک قرآن نیکاں اتے جلدی اثر کردہ ہے تے بداں اتے پاویں سارا ہی پڑھ دے ہو انہاں نو پرواہ تک بھی نہیں ہوندی تے میاں صاحب نالے قرآن پڑھن دے نے تے نالے روئی جا رہے نے آپ بڑے شرمیلے سن جدو گھروں باہر نکلنا نا عورتاں باہر بازاراں وچ اپنے اپنے بوئیاں اگے بے پردہ ہی بیٹھیاں ہونا تے ہن بیبیاں نو تے کچھ کہہ نہیں سن سکدے جیڑی چادر اپنے کول ہونی نا او دے نال ہی کنڈ کڈ لینا تے بیبیاں نے مذاق کرنے لا منڈا ہو کے تے ساڈے تو کنڈ پیا کڈدا ہے تے اے بیبیاں دے تانے تے میں نے آپ دی ماں تک جدو پہنچے نا آپ نے ایک دن بلا لیا شیرہ ادھر آئے نا پترا میں سنیا تو جدو باہر جانا ہوئے تے تو بیبیاں کو پردہ کر لینا میں نو 10 پردہ بیبیاں لئیے کہ بندیاں لئی تے آپ فرماندے نے اماں جے بیبیاں کرن ہی نہ تے میں کی کراں جے بیبیاں پردہ کرن ہی نہ تے میں کی کراں اماں انہاں نو تے حیا نہیں ہوندی
پر مینوں حیا آ جاندی ہے۔ میرے نبی نے فرمایا کہ غیر محرم وال نہیں دیکھنا۔ ایک گل دا چرچا ہو گیا کہ میاں صاحب نے اپنے گھر اپنی امی نال یہ گل کیتی ہے کہ بیبیاں نو تے حیا ہی نہیں آندی۔ جدو چرچا ہو گیا نا شرک پور دیاں، ہن بیبی ایک بیبی کول گل پہنچ جانا پھر کوئی مشکل نہیں اگے پہنچنی، پھر کوئی مشکل نہیں۔ یہ اخبار نالوں بھی تیز ترین میڈیا، ایک بیبی کول گل پہنچ جائے، سارے شرک پور دے اندر گل پہنچ گئی جناب۔ تے بیبیاں نے نا انہاں کہا لے منڈا ہو کے تے سانوں گل کر گیا، اللہ دی کرنی ایسی ہوئی۔ ہن جدو آپ باہر نکل دینے پردہ تے دور دی بات ہے بھج کے اندر وڑ جاندیاں نے، پتہ لگ گیا مرد کلندر آ رہا ہے۔ اے نا میاں شیر محمد رحمت اللہ تعالی علیہ۔ حضرات توجہ فرماؤ، آپ مسجد دے نال شروع تو بڑی لگن سی۔ بڑا عجیب واقعہ میں پڑھیا تے میں بڑا حیران، اس کتاب دے اندر لکھیا ہے۔ آپ نا مسجد دے دروازے کے آ کے تے کھلو گئے، تے کھلو کے تے باہر کہندے نے یا اللہ گھر ہی ہیں، یا اللہ گھر ہی ہے میں اندر آواں، مولا گھر ہی ہے، آکھی آندے نے بندے نال کھلوتے مولا گھر ہی ہے میں اندر آنا ہے، یا اللہ گھر ہی ہے میں اندر آنا ہے، آکھی آندے نے گھر ہی ہے میں اندر آنا ہے۔ تے ایک بندہ کول آ کے کہندا جی گیٹ کھلا ہی جے، ایک بندہ آندا جی گیٹ تے کھلا ہے۔ حضرات توجہ فرماؤ، آپ فرماندے نے چلے آؤں او تینوں پتہ نہیں شریعت دا مزاج کی ہے، جدوں بھی کسے دے گھر جائیے گھر والے نو پوچھنا پیندا ہے، پوچھ کے پھر اندر جائیدا ہے۔ آپ فرماندے نے میں گھر والے کولوں اجازت لیندے آواں تے باہر کھلو کے آندے نے مولا تو اندر ہی ہے میں آ جا، میں اندر آنا وے۔ وہ ویکھن والے کہندے تھوڑی دیر گزری میاں صاحب اندر چلے گئے، وہ مینوں انج لگدا ہے جویں گھر والے نے کہہ دتا آ جائے اسی ایتھے ہی آ جا اسی ایتھے ہی آ۔ اے میاں صاحب رحمت اللہ تعالی علیہ، اے جے انہاں دی شان، اے جے انہاں دا مقام۔ اور میاں صاحب اپنے نا مرشد دے جدو مرید ہوئے بیعت ہوئے، انہاں دے مرشد دا نام سی حضرت امیر الدین۔ اچھا میاں شیر محمد سید نہیں سن، آپ ارائیں برادری سی، لیکن گل اے وے نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے، اللہ والے جے ویکھن تے دل ویکھ دے۔ حضرت بلال دی کیڑی برادری سی؟ ایتھے برادریاں تے ویکھی ہی نہیں جاندیاں، ایتھے تے خدا دی قسمیں دل ویکھے جاندے نے۔ اے نہیں ویندے اے دی شکل کالا رنگ ہے، نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دینے، نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دینے، اللہ والے جے ویکھن تے دل ویکھ دینے۔ اے جے ویکھن تے کی دل ویندے نے۔ مرشد دے مرید ہو گئے جناب، انہاں دے مرشد چاہ دے بڑے شوقین سن، بلکہ چاہ لی وہ کیتلی ہوندی ہے نا پتیلی، وہ نال ہی رکھی ہوندی سی، تے او دی شکل و صورت ایندی تھلے چولہا تے اوتے او پتیلی ہونی۔ تے انہاں دے مرشد جڑے نے کئی دفعہ میاں صاحب کو لا کے رہندے بھی ہوندے سن۔ ایک دفعہ انج ہویا مرشد آئے رات، مرشد عبادت چ مصروف نے تے بار بار چاہ پیندے سن، تے میاں صاحب موجود سن کول ہی، مرشد عبادت چ لگے ہوئے نے تے چاہ منگی، ہن گرم کر کے دینی سی۔ سوچیا یار جے لکڑاں والیاں دھواں ہوئے گا، مرشد نوں تکلیف ہوئے گی، عبادت جڑا خلل واقعہ ہوئے گا، کولے پخائے تاویں دھواں ہوئے گا، کیتا کی اپنی پگڑی لائی تے پگڑی لا کے نا جنہاں نوں قدر ہے مرشد دی، اپنی پگڑی لا کے نا ادھی پگڑی انہوں جلا کے اگ بال کے تے مرشد نوں چاہ گرم کر کے دیتی۔ مرشد نے پیتی، دوسری دفعہ تھوڑا وقت گزرن تو بعد مرشد نے پھر چاہ منگی، ہن ویکھیا پھر پگڑی جڑی ہے باقی جڑی رہ گئی
پھر ابال کے تے مرشد نو چاہ گرم کر کے دیتی. مرشد نے پھر چاہ منگی. آپ نے اپنا کرتا بال کے نا تے مرشد نو چاہ گرم کر کے دیتی. پھر چاہ منگی تے پھر مرشد نو اپنا تہ بند جلا کے او دے نال اگ بال کے تے اپنے پیر بھائی نو آکھیا نواب دین نو، نواب دین نا مرشد نو تو چاہ پھرا کے آ. پھر جدو نواب دین چاہ مرشد نو پھرائی نا، حضرات توجہ فرماؤ، جس ویلے چوتھی مرتبہ چاہ پھرائی مرشد چاہ پی کے آندے نے بیلیاں او چاہ بڑی سوادی ہے کنے بنائی ہے. او جڑا نواب دین کہنے لگا لجپالا اے جڑی چاہ ہے تواڈے بڑے چہتے مرید میاں شیر نے بنائی ہے. آگے مرشد کہنے لگے جلدی نالوں میرے کو لے کے آؤں. ہن نواب دین دیاں اکھاں چ اترو آ گئے، رو کے عرض کردے نے لجپالا انہیں اپنے کپڑے بال کے چاہ گرم کیتی ہے، ہن صف لپیٹ کے بیٹھا ہویا وے. ہن مرشد جڑے نے قریب آ گئے، کہندے جے او نہیں آ سکدا اسی ٹر جانے ہاں. خدا دی قسم مرشد نیڑے آئے، اپنا کپڑا دتا بنیا بن کے حضرت میاں صاحب نو سینے دے نال لایا تے کہن لگے شیر محمدہ اوے اج تو بعد تو میرا بھی میاں صاحب ہے، قیامت تک دے لوگاں دا بھی میاں صاحب ہے. میاں صاحب ہے. اے میاں صاحب جڑا سی مختصر کر کے کہنے ہیں نا، اے مرشد دا دیتا ہے تے لقب ہے کہ تو میاں صاحب ہے. سبحان اللہ. اوے مالی دا کم پانی دینا، مالی دا کم پانی دینا، او پھل کچے ہون یا پکے پیر مریدوں دے سر تے ویندے او نیتوں ہون جے سچے. سبحان اللہ. آپ نا داتا صاحب بڑا جاندے سن. عشاء دی نماز پڑھ کے اتھو ٹرنا تے فجر داتا صاحب آ کے پڑھنے. اے کوئی ایک دن دا کم نہیں سی، عرصہ دراز تک آپ دا ای معمول. اتھو ٹرنا تے داتا حضور حاضری دینے، اتھو ٹرنا تے داتا حضور حاضری دینی. ایک دفعہ ٹرے تے راج بدل تے ہنیری تے بجلی کڑکے تے ایک دل کرے جاواں، ایک دل کرے موسم بڑا خراب ہو گیا تے واپس ہو جاواں. کہندے اجے میں سوچ نہیں دیا تے بجلی ڈگ پئی. کہندے میں ڈر کے تھوڑا جہا پاسے ہو گیا. کہندے نے پھر میں کہا چل لو جانا ہے. تے کہندے پھر میں ٹریا تے بجلی پھر کڑکی. کہندے میں پھر ڈریا، میں تھوڑا جہا سائڈ تے ہو گیا. کہندے تیسری دفعہ پھر جدو بجلی کڑکی نا تے میں ڈر گیا تے میں بے ہوش ہو گیا. کہندے جدو مینوں ہوش آئی تے ویکھیا میں اپنے گھر ہاں. میرے تے محبت یہی کہندی ہے جنہ کول جا رہے سن نا انہاں آکھیا کوئی نہیں گل، پھر بھی تے آ ہی جانا ہے نا، حالات موسم اجازت نہیں دیندے، چلو گھر ہی چلو. کہندے جے میں گھر اکھاں کھولیاں تے میں اپنے گھر تے کہندے ہوں جے میں بیمار بڑا ہو گیا، منجی تے میرے کو نہ بیٹھا نہ جاوے، جے منجی تے بہنا تے ڈگ پینا، منجی تے بہنا تے ڈگ پینا. حضرات وہ جو فرما میاں صاحب فرماندے نے میری ایک کیفیت ہو گئی. فرماندے نے پھر ایک رات آئی، کملی والے آ گئے، کملی والے آ گئے، نال سرکار غوث پاک بھی نے، اے دومی ہستیاں آ گئیاں تے سرکار آ کے فرماندے نے میاں صاحب اوے تگڑے ہوو کی ہو گیا وے، ہجے تے تساں بڑا کم کرنا ہے،
ہجے تے تواڈے کولو دین دا بڑا ہی کم لینا وے سرکار میاں صاحب نو سرکار نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بازو تو پکڑیا تے غوث پاک دے ہتھاں وچ پھڑا دیتا غوث پاک دے ہتھاں وچ پھڑا کے دسیا اے وے شیر محمد اووے جیڑا غوث پاک دا بھی پیارا ہے مصطفیٰ دا بھی پیارا ہے غوث پاک دا بھی پیارا ہے تے مصطفیٰ دا بھی پیارا ہے کنے پیارے نے آپ دینا مسجد دی چھتیر اتے لکھیا ہوندا سی یا شیخ عبدالقادر جیلانی شیئن للہ تے ایک بعد عقیدہ بندہ ٹر گیا جا کے آندہ سنیا تے بڑا سی بابا شریعت دا بڑا پابند ہے شریعت دا تے واقعی میاں صاحب شریعت دے بڑے پابند سن اج میں گل سنائی جاندی اونج نہیں علامہ اقبال صاحب گئے چونکہ آپ دی روٹین اے سی جماعت کھلونی سجے پاسے داڑھی والے بندے کھلار دے سن سجے پاسے داڑھی والے بندے تے کھبے پاسے دوجے تے پنڈ دا زیلدار آ گیا داڑھی کوئی نہیں سی ہو دی وہ آ کے تے سجے پاسے کھلو گیا تو میاں صاحب اشارہ کیتا ادھر کھلو نماز تو بعد انہوں غصہ تے بڑا پی میں زیلدار ہاں پنڈ دا تے منو ادھر انہاں کھلا رہا ہے تو میاں صاحب فرماندے نے جی برا لگا ہے ان لگا تے برا ہی سی نا تے پھر آپ ہی جواب دیں نے داڑھی کیوں منانا ہے تے نال ہی آپ ہی جواب دیں لگے اس تو منانا میں چھوٹا لگا اس تو منانا میں چھوٹا لگا داڑھی رکھی تے وڈا لگاں گا اس تو منانا چھوٹا لگا تے پھر جدو تو منانا اس تو میں چھوٹا لگا پھر چھوٹے ہاں چی کھلو پھر چھوٹے ہاں ویچی کھلو علامہ اقبال صاحب جس ویلے آئے نا تے آپ چونکہ پابند سن بڑے شریعت دے تے جناب ویکھیا داڑھی کوئی نہیں نفرت کی تھی تے ہن وہ بھی شاعر مشرق سن وہ بھی عاشق رسول سن کہنے لگے میاں صاحب سرکار نے بھی فرمایا نا سرکار نے بھی اللہ نے فرمایا جڑے نیک نے وہ میرے تے سرکار فرمایا جڑے گناہگار نے وہ میرے تے گناہ تو نفرت کرو گناہگار تو نفرت تے نہ کرو گناہ تو نفرت بس اگوں بھی عاشق رسول سی نا میاں صاحب پھڑ کے تے سینے دے نال لا لیا سینے دے نال لا لیا اور خدا دی قسمیں میاں صاحب رحمت اللہ تعالی علیہ آپ دے کول نا وہ بد عقیدہ بندہ جڑا آ گیا اے سن کے کہ بڑے شریعت دے پابند نے تے وہی اے پیر کوئی چنگا ہی ہوئے گا انہیں آ کے جدو ویکھیا نا بھئی چھتیر اُتے لکھیا ہے یا شیخ عبدالقادر جیلانی شیئن للہ انہیں کہا لگتا ہے بھی وڈے مشرک نے الیاذ باللہ تعالی جس ویلے میاں صاحب نے ملاقات ہوئی تو کہندے انج کہنا چاہیے انج کہنا چاہیے بس اینی گل کرن دی دیر سی سرکار میاں صاحب آپ اے پڑھن ہی لگ پہ یا شیخ عبدالقادر جیلانی شیئن للہ حضرات توجہ فرماؤ آپ پڑھی جا رہے نے یا شیخ عبدالقادر جیلانی شیئن للہ ادھرو آپ پڑھی جا رہے نے او جڑا بادی عقیدہ ہے غش کھا کے زمین تے ڈگ پیا تھوڑی دیر تو بعد اٹھیا جدوں اٹھیا وہ بھی پڑھن دے آوے یا شیخ عبدالقادر جیلانی شیئن للہ وہ بھی پڑھی جان دے آوے میاں صاحب فرماندے نے تو کیوں پڑھن دے آوے کہنے لگا جدوں تسی پڑھیا میں بے ہوش ہو گیا بس نورانی چہرے والے کے آ گئے میں انہاں نوں پوچھیا تسی کون ہو او کہنے لگے میں ہی عبدالقادر میں ہی عبدالقادر ہاں جیڑا بھی مینوں پکار دائیں میں آ جانا وا حضرت میاں شیر فرماندے نے او بیلیا ہن پتہ لگائی اے یا شیخ عبدالقادر جیلانی شیئن للہ کیے بعد عقیدہ بندہ ہو رہا گیا کہندہ جی نبی پاک حاضر و ناظر نے نبی پاک حاضر و ناظر نے تے آپ پتہ کی فرماندے نے آپ اپنے مریداں نو کسے ایک نو کیا انہوں پانی لے آ کے پیاؤ آئی انہوں پانی لے آ کے پیاؤ
تے جناب انہاں مریداں دے وچوں ایک مرید نے نا پانی دا پیالہ لیا کے تے دتا تے انج کر کے جدوں پانی پین لگا تے پانی پین ہی نہیں دیا پانی نہیں پین دیا اگے پانی بس پانی پیندا ہی نہیں حضرات توجہ فرماؤ حضرت میاں صاحب فرماندے نے پانی پیندا کیوں نہیں پانی پیندا کیوں نہیں اکھاں چ اترو آ گئے کہن لگا لج پالا کیویں پیواں وچوں مدینہ نظر آ رہا حضرت میاں صاحب فرماندے نے پھر آپ ہی سمجھ لے جے تینوں پانی دے پیالے وچ مدینہ نظر آوندے آئے اوے عشق نبی دا سینے چ لے آ سینہ مدینہ بن جائے گا جتھے بھی بہ جائے گا آقا نو خبر ہو جائے جتھے بھی بہ جائے گا انہاں نو خبر ہو جائے گی ایڈی اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ زندہ باد ایتھے تے ہوندے رہندے سن نا لاہور داتا زور تے رات ایک دن پاٹی گیٹ چ گزاری تے مریداں نو آندے نال 20-25 بندے تے ہوندے ہی سن آپ دے آندے نے یار داتا زور حاضری نہ دے آئیے تے جدو آئے نا کہندے دربار شریف جدو کول آئے نا ایک نورانی چہرے والا بابا ملیا بڑا خوش ہو کے تے کہندے اسلام سلام لے کے حال چال پوچھ کے کہندے میں واپس آ گیا مرید بھی سارے واپس تے مرید جدو کہندے گھر جا کے بیٹھے مرید آندے نے حضور اج دربار دی حاضری نہیں دتی فرماندے نے حاضری والا آ گیا سی ہن حاضری دی کی لوڑ سی حاضری والا آ گیا سی او دے نال ملاقات ہو گئی سی سبحان اللہ ایڈی کرنی والے بزرگ آپ اسٹیشن تے گئے تے ایک سکھ جڑا کہندا واہ گرو واہ گرو واہ گرو آپ فرماندے نے وہ چلیا ایک ہی آنا ایک ہے وحدہ بس ولی دی نگاہ سی او دی زبان تے جاری ہو گیا وحدہ سبحان اللہ جدو زبان تے جاری ہویا کہندا جی آ جڑا مینوں پڑھایا جے نا ہن مینوں ادا بندہ بھی بنا دے آپ نے انہوں کلمہ پڑھایا آپ نا ریل تے سوار ہوئے ٹرین وچ تیار ہوئے تے جڑی بابو جی دا کمرہ ہوندا ہے نا آپ ادھر جان لگے تے جڑا او کی ٹکٹی آندے نے ٹکٹاں کٹدا ہے او کہندا جی یہ بابو دا کمرہ ہے ادھر نہیں جانا آپ فرماندے نے جے بابو ہے اسی بھی بابو ہاں جے بابو ہے تے اسی بھی بابو ہاں حضرات توجہ فرماؤ کہنے لگا تسی کدے بابو ہو میاں صاحب فرماندے نے اے تے سرکاری بابو ہے او میں سرکار دا بابو سرکار دا بابو جدوں اینی گل کیتی ولی دا جلال ولی دی نگاہ ہوئی او ٹکٹاں کٹن والا جڑا ہے قدماں چ ڈگ پیا رو کے عرض کردا ہے لج پالا جدے تسی بابو ہو مینوں وی او دا غلام بنا جدے تسی بابو ہو مینوں وی او دا کلمہ پڑھاؤ تے او دا غلام بناؤ حضرت میاں شیر محمد رحمت اللہ تعالی علیہ خدا دی قسمیں آپ نا آپ دا ایک مرید سی نائی مرید تے آپ نو کہنے لگا جی میں بابے بلے شاہ سرکار حاضری دینی میں بابے بلے شاہ سرکار حاضری دینی زدے پہ گیا آپ فرمانے نے اچھا بھائی ٹھیک ہے ٹر جا آپ نے ایک ورقہ لیا تے ورقہ لے کے دے اوتے نا انگل نال اونجی لکھ دیتا تے کہندے چل جا تے جدوں اوتھے مزار تے جائے گا نا تینوں ایک بندہ ملے گا او بھی کچھ تینوں کرے گا تے مینوں پھر آ کے تے پھر سارا کچھ دس دمی او مرید نائی کہندا کہ میں آکھیا حضور ورقے دے اوتے لکھیا تے کچھ نہیں دے آپ فرماندے نے جو لکھنا سی او لکھ دیتا ہے تو جا جو لکھنا سی او لکھ دیتا ہے او کہندا حضور ورقہ خالی ہے کی لکھیا فرمایا تینوں کیا تو جا او لے کے تے ٹر گیا تے جس ویلے بابو بلے شاہ سرکار گیا حاضری دیتی آن لگا واپس تے ایک بندہ ایک بزرگ ملیا انہوں نے کیا ورقہ تیرے کول انہوں دے مینوں تیرے کول ورقہ ہے مینوں دے کہندے جس ویلے میں ورقہ انہاں بزرگاں نو دیتا تے انہوں نے دوجے پاسے نا انہاں انگلی دے نال کچھ لکھ دیتا کہندے آ لے جا
تو انہوں دے دیں انہیں ہی کہندا کہ میں لے کے تو جس ویلے آ گیا واپس تے آپ فرماتے نے لیا وائی وہ ورکا دیتا ہاتھ جوڑ کے تے کھلو گیا کہندا جی مینوں سمجھ نہیں آئی نہ تساں کچھ لکھیا تے نہ ہی انہاں کچھ لکھیا گل کی ہے آپ فرماندے نے میں نہ اے لکھیا سی کہ تواڈے دربار تے آن تے دل تے بڑا کردا ہے تواڈے مزار تے آن تے دل تے بڑا کردا وے پر اوتھے نشئی بڑے بیٹھے ہوندے نے یہاں تے نشئیاں نو ڈکو نا تے پھر میں آواں تے کہندے انہوں نے اگو دوجے پاسے پتہ کی لکھ کے کلایا ہے انہوں نے کہا تیرے کو ایک نائی نہیں ڈکیا گیا تے اسی انہیں نشائی کی تو ڈکی تیرے کو ایک نائی نہیں ڈکیا گیا یہ ہیں اللہ والے دیاں گلاں خدا دی قسمیں اللہ والے نظر کر کے تقدیر بدل دیں دے میری تقریر بھی موقع یہ مل کے پڑھ لو اللہ والے نظر کر کے تقدیر بدل دے او لکھ لو قلم والی تقدیر بدل دے لکھ لو قلم والی تقدیر بدل دے